مدني دقيت يا سيدان ديرا ماجي آقا ديا مفلا سيدان ديرا ماجي مدني دقيت يا سيدان ديرا ماجي آقا ديا مفلا سيدان ديرا ماجي مدني دقيت يا سيدان ديرا ماجي آقا ديا انشاءاللہ ہر سال آقا دا میلاد منا دیرا مانگے پڑھ لو آقا دا میلاد منا دیرا مانگے پڑھ لو آقا دا میلاد منا دیرا مانگے پڑھ لو آقا دا میلاد منا دیرا مانگے آقا دیا محفلا شہر مدینے آنتے جاندے رہاں گے پڑھ لو شہر مدینے آنتے جاندے رہاں گے پڑھ لو شہر مدینے آنتے جاندے رہاں گے پڑھ لو شہر مدینے آنتے جاندے رہاں گے آقا دیا محفلا سجاندے رہاں اور سیدزادے ساڈے کول کھڑے نے میں شیر پیش کرن لگا فاروقی ایس کر تھوڑ کوئی نہیں ہاتھ کھڑے کر کے کہنے سیدادا لنگر سکھان دے رہاں کے پڑھ لو سیدادا لنگر سکھان دے رہاں کے پڑھ لو سیدادا لنگر سکھان دے رہاں سید ریحان قادری صاحب سید آتا لنگر ہسی کھاندے رام کے آقا دیا محفلا سجاندے رام کے اور اے نعرہ نور کا سما نور کا سما ہوئے یا محفل نور ہوئے ایک آج باج کے تسلیم بھائی محبت ہے تشریف نے آئینے سٹیج تھے جن نے دوست نے تسی بھی سارے کھڑے ہو اے نعرہ اے ساڑھی جان ایک آج باج کے کہنے ہیں امار جائیے رسول اللہ دے نعرے لاؤں تیرا مانگے پڑھ لو یا رسول اللہ دے نعرے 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 رسالہ رسول اللہ رسول اللہ دے نار یا رسول اللہ دے نار یا رسول اللہ دے نار لاؤں دے رام کے آقا دیا محفلا کیوں کیونکہ یا رسول اللہ دے نار لاؤں والے سنی نے یا رسول اللہ دے نار لاؤں والے سنی نے آقا دا ملا میلاد منان والے سنی نے یا رسول اللہ دے نارے آمان
آخری شیر گوندل صاحب گوندل صاحب اگے آ جان آخری شیر اج جتھے بہ کے سبحان اللہ اے سارے موجاں پہ اڑاندے نے روپ نو بٹا کے اج اینو کھائی جاندے نے ہاتھ اٹھا کے کہنا اے اس پاکستان نو اے اس پاکستان نو بناڑ والے سنی نے یا رسول اللہ دے نعرے لاون والے سنی نے یا رسول اللہ دے نعرے لاون والے سنی نے یا جتھے بہ کے اے سارے موجاں پہ اڑاندے نے اور صرف بنانا لئی نہیں اج جتھے بہ کے اے سارے موجاں پہ اڑاندے نے روپ نو بٹا کے اج اینو کھائی جاندے نے انشاءاللہ اے اس پاکستان نو اے اس پاکستان بچان والے سنی نے یا رسول اللہ